أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله. ألا بذكر الله تطمئن القلوب. ہر قسم دی حمد و ثنا بزرگی برتری بڑھائی کبریائی تعریفات و تحمیدات سارے کلمات اللہ وحدہ لا شریک کی ذات واسطے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام عقائد و جہاں سرور کون و مقام آمینہ دلال پیکر حسن و جمال محبوب شرف و کمال پوری کائنات رہبر رہنما ساری کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکہ تے زمین و آسمان دا خالق کل کائنات دا مالک اللہ رب العالمین میری اور تہاڈی طرفوں قبول و منظور فرمائے. حضرات، آج ماہ رمضان المبارک 2021 دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے اور اپنے وعدے کے مطابق اللہ پاک دے قرآن دے اس مقام دے تحت دل کو سکون کیسے ملے گا اس عنوان دے بارے کچھ معروضات اور گزارشات تہاڈے گوش گزار کراں گا. دعائے کہ رب العالمین مینوں تہانوں حقیقی معنی اندر دلاں دا سکون عطا فرما دے. حضرات، اللہ پاک نے ہر انسان دے جسم نو دو چیزاں دا مرکب بنا دیتا ہے. ہر انسان دا وجود دو چیزاں دا مرکب ہے. ایک انسان دا جسم ہے، باڈی ہے، اور دوسرا انسان دی روح ہے. اللہ پاک نے انسان دی جسمانی خوراک واسطے زمین دے اندر اپنی نعمتاں دا جال بچھا دیتا ہے. کدے پھلاں نال لدے باغات نظر آؤن گے، کدے فصلاں دی صورت اندر ہریالی نظر آئے گی، کدے سبزیاں، کدے اناج. کسے مقام تے انسانہ تیرے پین واسطے اللہ پاک نے ٹھنڈے اور مٹھے چشمے جاری فرما دیتے. انسان دی جسمانی خوراک دا انتظام جویں رب العالمین نے انسان نو پیدا کیتا ہے او دے نالوں ود اللہ پاک نے انسان دیاں ضرورتاں دا خیال رکھیا ہے
اور اللہ پاک نے انسان نو ہر قسم دی نعمت نال مالا مال فرما دیتا ہے، لیکن انسان دی روحانی غذا، جسمانی غذا اللہ پاک نے خوراک زمین تو پیدا فرمائی ہے، اور اللہ پاک نے انسان دی روح نو تسکین دین واسطے، انسان دے قلب نو تسکین دین واسطے اے دی روحانی خوراک غذا، اے دی قلبی خوراک اور انسان دی دلی سکون دی جڑی خوراک ہے وہ اللہ پاک نے زمین تو نہیں پیدا فرمائی بلکہ قرآن دی سورت اندر اللہ پاک نے عرشاں تو نازل فرما دیتی ہے۔ اے ہو میرے جمعے دا خلاصہ ہے کہ دل نو سکون کیویں ملے گا اگر میں تو رب دے قرآن نو صحیح معنی اندر پڑھن والے بن جائیے۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا اللہ پاک میرے تیرے دل دیاں تختیاں بدل کے اللہ پاک امن اور سکون پیدا فرما دے گا۔ سستی ساڑھے اپنے اندر ہے، کوتائی ساڑھے اپنے اندر ہے، وگرنہ قرآن انسان دے دل واسطے راحت بن کے آیا ہے، انسان دے دل واسطے چین بن کے آیا ہے، انسان دے دل واسطے سکون بن کے آیا ہے، اور اللہ رب العالمین نے اس قرآن نو حقیقی معنی اندر انسانہ میرے تیرے روح دی غذا بنا دیتا ہے۔ جے تو جانے کہ رب العالمین میری تیری روح نو سکون پہنچائے، دل نو سکون پہنچائے، قلب نو سکون پہنچائے، پھر ایس قرآن نو پڑھنا تو شروع کر دے، رب العالمین تیرے سارے غم دور فرما کے اللہ رب العالمین تیرے دل اندر امن اور سکون پیدا فرما دے گا۔ اور شرط یہ ہے کہ انسان غور نل پڑھ، فکر نل پڑھ، چاہت نل پڑھ، محبت نل پڑھ، اس قرآن نل دل لگانا تیرا کام ہے۔ انشاءاللہ اے رب العالمین دی او کتاب ہے، اللہ دا قرآن اعلان فرما رہا ہے اِنَّ هَذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ۔ جیڑا قرآن نو اپنے سینے نال لگاندا ہے، رب العالمین اس قرآن دی صورت اندر او دے واسطے جنت دی راہ نو آسان فرما دیندا ہے۔ آؤ اللہ پاک دا قرآن سنیے، رب العالمین نے کیسا پیارا اعلان فرما دیتا، اور رب العالمین نے میری تیری روح دی غذا، میرے تیرے دل دا چین اور سکون اس قرآن نو کیویں بنایا۔ اللہ رب العالمین دا قرآن، رب العالمین دے قرآن دا 9واں پارہ سورہ انفال، اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں۔ رب العالمین نے اعلان فرمایا، اللہ پاک دا قرآن، رب العالمین نے فرمایا اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم، سونے محبوبہ کائنات اندر اعلان فرما دو۔ رب العالمین نے اعلان فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ رب العالمین نے اعلان فرمایا مومنہ تیرے نال اللہ پاک نے خطاب فرمایا، تینوں مخاطب کر کے فرمایا کہ مومن انسان دے دلان دے قرآن اثر کردہ ہے۔ جدوں قرآن پڑھیا جاندہ ہے مومن بندیاں دا ایمان تازہ ہو جاندہ ہے، ایمان بڑھ جاندہ ہے، دلانوں سکون تے چین تے قرار آ جاندہ ہے۔ اور رب العالمین دے قرآن دا دوسرا مقام، اللہ رب العالمین
العالمین نے اعلان فرمایا او کائنات والے ہو اللہ رب العالمین دا قرآن اعلان فرما کے کہہ رہا ہے 26واں پارہ رب العالمین دے قرآن دا سورۃ الفتح ابتدائی مقام اللہ پاک دے قرآن دا رب العالمین نے فرمایا هو الذی انزل السکینۃ فی قلوب المؤمنین رب العالمین نے فرمایا کائنات والے ہو تہاڈا رب او رب جڑا اس بات دا اعلان کر رہا ہے هو الذی او رب انزل السکینۃ فی قلوب المؤمنین او رب مومناں دے دلاں نوں چین پہنچاندا ہے سکون پہنچاندا ہے اللہ پاک دی ذات اہل ایمان دے دلاں نوں راحت پہنچا رہی ہے لیزدادوا ایمانا رب العالمین نے فرمایا ایمان بڑھ جاندا ہے اہل ایمان دا جدو رب العالمین اہل ایمان نال وعدہ کردا ہے قرآن پڑھو گے تہاڈے دلاں تے سکون نازل ہوئے گا قرآن پڑھو گے تہاڈے دلاں نوں اطمینان تے سکون پہنچا دیاں گا اور رب العالمین نے فرمایا ایمان بڑھ جاندا ہے او یارو جدا ایمان بڑھ جائے اللہ رب العالمین دے قرآن دی تاثیر ہے اور ذرا رب العالمین دے قرآن تے غور کرنا اللہ رب العالمین نے فرمایا لیزدادوا ایمانا مع ایمانہم وللہ جنود السماوات والارض وکان اللہ علیما حکیما اے رب العالمین دا قرآن جے جانے میرے تیرے دل نو سکون مل جائے جے جانے دلان دے اندر اطمینان پیدا ہو جائے قرآن نال بے رخی نہ اختیار کیتا کر جے قرآن دے قریب آئے گا اللہ پاک تیرے دلان نو سکون پہنچا دے گا امان پہنچا دے گا سبحان اللہ رب العالمین دا قرآن اللہ پاک تدئی دے اعلان فرما رہا ہے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اور دلانو مطمئن کرنا چاہندے جے اے قرآن پڑھ لو اگر قرآن پڑھو گے اللہ پاک دا وعدہ رب تہاڈے دلاں نوں اطمینان بخش دے گا لیکن اگر میں تو اپنے عمل تے نظر ثانی کریے رمضان دا مہینہ ہے نا سویر ترجمہ کلاس ہوندی ہے تفسیر دا مختصر جہا درس ہوندا ہے میں تو ویکھ لئیے کیڑا کیڑا دل دا سکون چاہندا ہے دل دا قرار چاہندا ہے پورا دن میرے تیرے کول فارغ ہے لیکن 10-15 منٹ قرآن دا درس سمجھن واسطے ہوندا ہے ایک آدھے واسطے ہوندا ہے میرے تیرے واسطے تے نہیں اے فرشتیاں واسطے درس دیتا جاندا ہے جنات واسطے درس دیتا جاندا ہے باہر دی کسے مخلوق واسطے درس دیتا جاندا ہے اسے واسطے دے ساڈی دل لگی نہیں ساڈا جناب دل دے اندر پیار تے جذبہ نہیں میرے بھائی خدا دا واسطہ دے کر کے کہنا چاہنا کل حشر دے میدان اندر کہ دے اے نہ کہنا کہ جناب مبارک مسجد اندر اسی نمازاں پڑھیاں اسی سحری افطاری سارے معاملات کیتے لیکن اوتھے تے قرآن دا درس بھی نہیں سی ہوندا اللہ کیویں دل نوں اطمینان پہنچاندے کیویں تیرے قرآن کولوں رہنمائی حاصل کرتے حالانکہ اے پورے دا پورا قرآن الحمدی الف تو لے کر کے والناس تی سین تک اللہ پاک نے میرے تیرے دلوں دا چین بنا دیتا ہے میرے تیرے دلوں دا سکون بنا دیتا ہے اے الگ مسئلہ ہے اگر میں تو قرآن نال بے رخی اختیار کریے ڈر جا رب دے عذاب تو ڈر جا وگرنہ گزریا وقت میرے تیرے ہاتھ نہیں آ سکدا الحمدللہ ثم الحمدللہ اللہ پاک دا کروڑ ہا کرم ہے کہ رب العالمین دے قرآن دے کئی بارے اسی تلاوت کر چکے ہیں اور ترجمے تے تفسیر نال اور الحمدللہ آخر تو شروع کیتا ہے اور اللہ پاک دا کرم ہے کہ اسی 14ویں پارے سورہ
سورۃ النحل تے اس مقام تے پہنچ آیا تو میرے بھائی اگر میں تو قرآن نال دل لگی کر لئیے اللہ رب العالمین میرے تیرے دلوں نو سکون پہنچا دے گا۔ آؤ چند ایک باتاں تہاڈے گوش گزار کرنا چاہنا، دلوں نو سکون کیویں ملے گا؟ جہاناں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سننا۔ رب العالمین دے محبوب پیغمبر نے کی اعلان فرما دیتا ہے، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، اللہ دے نبی نے فرمایا، الا ان فی الجسد لمضغہ اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، انسانہ تیرے دل اندر اللہ پاک نے سر تو لے کے پیران تک اللہ پاک نے 360 آزادہ مجموعہ بنایا ہے۔ اللہ پاک نے اپنی قدرت نال قوت بندش واسطے تینوں ہاتھ عطا فرمائے، قوت رجل واسطے تینوں پیر عطا فرمائے، قوت سماعت واسطے اللہ پاک نے کن عطا فرمائے، قوت بصارت واسطے رب العالمین نے اکھاں دی صورت اندر دو روشندان عطا فرما دیتے، قوت گویائی واسطے اللہ پاک نے انسانہ تینوں زبان عطا فرما دیتی۔ اے رب العالمین دیاں قدرتاں ہر نعمت اپنی اپنی جگہ تے با کمالے، لیکن اللہ دے نبی نے فرمایا، او انسانہ تیرے وجود اندر تیرے جسم اندر اللہ رب العالمین نے ایک لوتڑا بنایا ہے، ایک گوشت کا ٹکڑا بنا دیتا ہے، اگر تو او دی حفاظت کریں گا، او دی دیکھ بھال کریں گا، او دی اصلاح کریں گا، اللہ رب العالمین تیرے سارے وجود نو سلامتی عطا فرما دے گا۔ اللہ دے نبی نے فرمایا، الا ان فی الجسد لمضغہ اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اگر تیرا دل سلامت رہا، تیرا لوتڑا سلامت رہا، اللہ پاک تیرے وجود نو سلامتی عطا فرما دے گا۔ وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ، اگر تیرے جسم دا او لوتڑا اگر او فاسد ہو گیا، اگر او دی اندر میل آ گئی، اگر او دی اندر قدورتاں تے نفرتاں آ گئیاں، اللہ دے نبی نے فرمایا، فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ، تیریاں اکھاں بھی برباد ہو جان گیاں، تیرے جناب پاؤں بھی برباد ہو جان گے، تیرا جسم سارے دا سارا برباد ہو جائے گا۔ اور قربان جاما اللہ دے محبوب پیغمبر نے فرمایا، او کیڑا جسم دا ٹکڑا ہے؟ فرمایا، الا وہی القلب۔ اللہ دے نبی نے فرمایا، خبردار خبردار مسلمانوں، اللہ رب العالمین نے جسم دا او ٹکڑا انسان دا دل بنا دے دیا۔ اے دل تو ہی تے سارے معاملات بندے بھی نے تے بگڑتے بھی نے۔ یاد رکھو، اے لڑائی، اے جھگڑا، اے فتنہ، فساد، قدورتاں، نفرتاں، دشمنیاں کادے واسطے ہوندیاں؟ جے میرا تیرا دل صاف ہوئے تے اسی تھوڑا ہی کسے نہ لڑائی مول لاواں گے۔ جے میرا تیرا دل صاف ہوئے اسی تھوڑا ہی کسے دی غیبت کران گے۔ جے میرا تیرا دل صاف ہوئے اسی تھوڑا ہی کسے دی چغلی کران گے۔ جے میرا تیرا دل صاف ہوئے اسی دوسرے دے بارے تھوڑا ہی حسد کران گے۔ اسی کوئی دوسرے سے بارے نیگیٹو سوچ نہیں سوچ سکتے۔ اگر میرا تیرا دل صاف ہو جائے، کعبہ دے رب دی قسم میں بھی اپنے گریبان اندر جانچ کے ویکھا، آن والا ہر نمازی اپنے اپنے گریبان اندر جانچ کے ویکھے، کیا میں تو کسی نال دشمنی نہیں کرتے، کسی دی غیبت نہیں کرتے، کسی دی چغلی نہیں کرتے، کسی نال حسد نہیں کرتے؟ میرے تیرے عمل اندر، میرے تیرے دل اندر کیڑی کیڑی میل موجود ہے؟ میں تو اپنے ضمیر کو فیصلہ کروائیے۔ میرا ضمیر
تیرا ضمیر مینوں تینوں صحیح معنی اندر جواب دے سکدا ہے۔ اس واسطے ہاتھ بن کے کہنا چاہنا کہ چاہنا ہے کہ رب العالمین دل دا سکون عطا فرما دے، اللہ دی رضا واسطے ہر ایک نو معاف کر دیا کر، دوجے نو اپنے تو بہتر سمجھیا کر، اللہ رب العالمین تیرے میرے دل نو سکون پہنچا دے گا۔ آج ذرا غور کرنا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان تہاڈے سامنے پیش کیتا ہے کہ جدو انسان اپنے دل دی حفاظت کرتا ہے، اللہ پاک پورے دے پورے وجود نو سلامتی عطا فرما دیندا ہے۔ اور سبحان اللہ ویکھو رب العالمین دیاں رحمتاں، ویکھو اللہ دیاں قدرتاں، ویکھو میرے تیرے تے رب کینا مہربان ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دل نو صاف کرن دا طریقہ دس دیتا۔ انشاءاللہ میں وہ بھی حدیث تہاڈے سامنے رکھنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی اعلان فرمایا، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا، ان القلوب تصدع کما یصدع الحدید۔ اللہ دے نبی نے فرمایا، او میرے صحابہ دلانو انج زنگ لگدا ہے جویں لوہے نو زنگ لگ جاندا ہے، لوہے نو جویں زنگ لگدا ہے ایویں اللہ دے نبی نے فرمایا انسان تیرے دل تے زنگ لگ جاندا ہے۔ او یارو بندہ گناہ کردا ہے دل تے زنگ لگ جاندا ہے، بندہ غیبت کردا ہے دل تے زنگ لگ جاندا ہے، بندہ کسے دی چغلی کردا ہے دل تے زنگ لگ جاندا ہے۔ او یارو گناہگار بندہ جدو گناہ کردا ہے دل سنگ آلود ہو جاندا ہے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ان القلوب تصدع کما یصدع الحدید۔ صحابہ کرام نے پوچھا قیلا وما جلاؤہا، اللہ دے نبی دل دا زنگ کیویں اترے گا؟ قربان جاواں اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کثرت ذکر الموت۔ اللہ دے نبی نے فرمایا موت نو زیادہ یاد کرو۔ دوسرا فارمولہ اللہ دے نبی نے فرمایا وتلاوۃ القرآن۔ اللہ دے نبی نے فرمایا قرآن جنہ پڑھو گے رب العالمین تواڈے دلاں دی محل اتار دے گا، دلاں دا زنگ اتر جائے گا۔ اللہ رب العالمین قرآن دیاں برکتاں دی وجہ تو رب العالمین تیرے دل نو سکون تے چین تے راحت پہنچا دے گا۔ سبحان اللہ۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث اندر آندا ہے جدو بندہ مومن بندہ گناہ کرتا ہے نا تے اللہ پاک تے فرشتے او دے دل دے اوتے ایک سیاہ نقطہ پا دیندے نے۔ فرمایا کہ او دے دل تے ایک سیاہ نقطہ پا جاندا ہے، بندے نے گناہ کیتا ہے۔ اللہ دے نبی نے فرمایا اگر او بندہ معافی مانگ لے اللہ رب العالمین او دے او سیاہ نقطے نو مٹا کے اللہ بندے دے گناہ نو معاف فرما دیندا ہے۔ پتہ نہیں میرے تیرے دلاں دے کنے سیاہ نقطے پے نے، اے تے اسی اپنے آپ نو پوچھ سکنے ہیں نا۔ لیکن میرے بھائی پریشان ہون دی ضرورت نہیں، اللہ پاک نے اپنے در تے بلایا ہے، ایک کالے دلاں نو سفید کرن واسطے بلایا ہے۔ اس سنگ آلود دلاں نو اللہ پاک نے اپنی قدرت نال ایسا ریگمال پھیر دینا ہے، اللہ رب العالمین نے ایسی بلیج نال ساڑے دلاں نو تو دینا ہے کہ سرے تو کوئی گناہ باقی رہ سکدا، لیکن وہ دی شرط ہے کہ میں تو صدقے دل نہ رب العالمین دے کولو معافی مانگیے اور اپنی موت نو یاد کریے، اپنی قبر نو یاد کریے، اپنی آخرت نو یاد کریے، دوسرے دے بارے اچھی سوچ سوچیے۔ انشاءاللہ رب العالمین میرے تیرے دل دے سنگ نو اتار دے گا۔ اور قربان جاواں ایک بڑی پیاری حدیث تہاڈے سامنے رکھنا چاہنا، اللہ دے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو کوئی بندہ گناہ کرتا ہے نا تے اے لکھن والا فرشتہ حدیث اندر آندا ہے کہ 6 گھنٹے تک وہ گناہ نہیں لکھدا، انتظار اندر بیٹھیا رہندا ہے۔ اگر اے بندہ 6 گھنٹیاں تو پہلے معافی مانگ لے، اللہ پاک اے دے گناہ نو انج معاف فرما دیندا ہے کہ گویا انہیں زندگی اندر او گناہ کدی کیتا ہی نہیں۔ او دے تو ود مہربان رب کتھوں لے کے آؤ گے جیڑا رب میرے تیرے گناہ نو ویکھ وی رہیا ہے، دلاں دے اندر دی ساری کیفیت جس رب نو پتہ ہے، او رب پھر کہندا ہے فرشتے او ٹھہر جاؤ متا میرا بندہ پلٹ کے میرے در تے آ کے معافی مانگ لے، میں اپنے بندے دے گناہ نو معاف کر دیاں۔ اور ایک حدیث دے الفاظ نے التائب من الذنب کمن لا ذنب لہ، جدو بندہ گناہ تو معافی مانگدا ہے صدق دل نال، اللہ پاک دے نبی نے فرمایا کہ رب العالمین او دے نامہ اعمال چو گناہ دا انج صفایا فرما دیندا ہے کمن لا ذنب لہ، گویا کہ اونے اپنی زندگی اندر کدی او گناہ نہیں کیتا۔ اتنا مہربان رب جے، اتنا قدردان رب جے، اس واسطے آؤ اللہ رب العالمین دے در تے آ کے رب العالمین دے کولو استغفار کیتا کرو، رب دے کولو معافی منگیا کرو، شاید اے ویلا دوبارہ میرے تیرے ہاتھ نہ آ سکے۔ اس واسطے اپنی زندگی دا ایک لمحہ اپنے واسطے غنیمت سمجھیا کر۔ آج ذرا غور کرنا، میں اللہ پاک دے کولو ایک دعا کراں گا، انشاءاللہ تسی میرے نال رل مل کے رب العالمین دے کولو 10 وسطہ اے دعا کرو گے، اللہ پاک میرے نے تیرے گناہاں تے رب العالمین معافی دا قلم پھیر دے گا۔ اہل دل اپنے انداز نال کہہ رہی ہے اوے معافیاں دے قلم پھیر اج اللہ سونیا، معافیاں دے قلم اج پھیر اللہ سونیا، گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ اے سبحان اللہ ہی تو اڈی دعا ہے، کیونکہ رب دی ہاٹھے مارتا سمندر وسیع رحمت اللہ پاک دی کائنات تے رب نے جیڑی میرے تیرے تے مہربانی کی تھی اپنے در تے بلایا، کادے واسطے بلایا؟ جے رب مینوں تینوں انج خالی اٹھا کے واپس بھیج دے، رب دے در دا اے اصول نہیں، جیڑا رب دے در تے خالی ہاتھ آندا ہے اللہ پاک انہوں جدو واپس الوداع کردا ہے، رب العالمین او دے خالی دامن نو اپنی رحمت نال بھر کے واپس لوٹا دیندا ہے۔ ساڑھے پلے کیے سوائے گناہاں تو اسے واسطے کہنا چاہنا معافیاں دے قلم آج پھر اللہ سونیا، گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا، غفلت اندر ساری عمر گزار لئی، سر تائیں گناہاں لیا گیر اللہ سونیا، معافیاں دے قلم آج پھر اللہ سونیا، گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا، چنگا ہاں یا مندہ ہاں، اللہ پاک نے اپنے بندیاں دی اینی قدر کی تھی جینا وڈا گناہ گارے، جدو رب تے در تے آ کے آنسو بہاندا ہے، اللہ پاک اپنے در تے آئے بندے نوں اونیاں زیادہ نیکیاں عطا فرما دیندا۔ قرآن انشاءاللہ میں وہ قرآن دی آیت تو ہاڑے سامنے رکھاں گا، لیکن پہلے اپنی بات کمپلیٹ کر لواں۔ چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں، آندیاں آندیاں میں تو ہوئی دیر اللہ سونیا، معافیاں دے قلم اج پھر اللہ سونیا، گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا، تیریاں عطاماں اگے میریاں خطاماں کی، تیریاں عطاماں اگے میریاں خطاماں کی، تنہ دے مقابلے چ شیر اللہ سونیا، معافیاں دے قلم اج پھر اللہ سونیا، گل اے پسند تینوں ڈیر
اللہ سونے رب العالمین دا قرآن اللہ رب العالمین نے اعلان فرمایا من یعمل سوءا او یظلم نفسہ ثم یستغفر اللہ یجد اللہ غفور الرحیم رب العالمین دا قرآن اللہ پاک نے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا رب العالمین دا قرآن رب العالمین نے فرمایا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا رب العالمین دا قرآن اللہ پاک نے فرمایا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا رب العالمین دا قرآن اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے اللہ پاک نے فرمایا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ایمان نہ دسو دل نو کچھ سکون ملے وہ کچھ نہ کچھ تے ملے انشاءاللہ اگر کامل توجہ رکھو گے تو انشاءاللہ اتھو جدو اٹھاں گے رب میرے تیرے دل نو خوشحالی نال سکون نال باغ و بہار فرما دے گا اللہ پاک دا قرآن میرے تیرے دل دا سکون بن کے آیا ہے اس واسطے میرے بھائی آؤ ذرا غور کرنا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے رب العالمین نے قرآن نازل فرمایا اللہ پاک نے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب پچھے والے ساتھی تھوڑا تھوڑا برائے مہربانی اگے ہو جاؤ ساتھی پریشان نے باہر پیچھے کھلوتے نے اس واسطے تھوڑا تھوڑا اگے ہو جاؤ تاکہ بعد آنے والے ساتھی جڑے نے وہ اپنی اپنی جگہ تے بیٹھ سکن جزاکم اللہ خیر میں عرض کر رہا رب العالمین دا قرآن او ویکھو رب نے سانو اے قرآن دیتا ہے بڑا با کمال قرآن جے کعبہ دے رب دی قسم ہے دنیا جہان دیاں کتاباں کھنگال لو اس قرآن دی ایک آیت اور اس ایک آیت تا ایک حرف اور اس ایک حرف تے کروڑویں حصے دا بھی دنیا جہان دیاں کتاباں مل کے بولو مقابلہ کر سکدیاں نہیں مقابلہ کر سکدیاں اے اللہ پاک نے قرآن میں نو تینو عطا فرمایا اور انسانہ اس قرآن دی قدر کریا کر حالانکہ رب العالمین نے شکوہ ضرور کیتا ہے کہ انسان اپنے سر اے قرآن دا ذمہ تے انہیں اٹھا لیا ہے لیکن قرآن دا حق ادا نہیں کرتا حالانکہ ایک قرآن بڑی عظمت والی کتاب ہے بڑی شان والی کتاب ہے بڑی بلندی والی کتاب ہے بڑے مقام والی کتاب ہے اور اتنی شان ایدی زیادہ ہے اللہ پاک نے انسان دے دلہ دی کیفیت اور انسان دے حوصلے دا بھی تذکرہ کر دیتا اور رب العالمین نے اس قرآن دی شان اور عظمت دا بھی تذکرہ کر دیتا رب العالمین دا قرآن اعلان کر رہا ہے کہ لوگوں اگر میں اے قرآن اگر پہاڑاں تے نازل کردہ تے پہاڑ بھی اس قرآن دی داشت کی وجہ تو ریزہ ریزہ ہو جان دے قرآن اعلان کر رہا ہے اللہ رب العالمین نے فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله رب العالمین
نے فرمایا اگر پہاڑاں تے قرآن نازل ہوندا سونیا تو ویندا جیڑا قرآن اندر اللہ رب العالمین نے اللہ پاک نے قرآن اندر جڑے تذکرے فرمائے اے قرآن پہاڑ سن کے بھی ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے۔ او بندیا تیرے دل تے قرآن کیوں نہیں اثر کردا؟ تیرے دل تے کیوں نہیں قرآن اثر کردا؟ قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنها واشفقن منها وحملها الانسان انه کان ظلوما جہولا۔ اللہ فرماؤندے نے پہاڑاں تے پیش کردا، آسماناں تے اتاردا، زمیناں تے اتاردا، او برداشت نہیں کر سکتے۔ انسان تو اے قرآن اٹھان دا ذمہ لیا ہے، لیکن حقیقت اندر انسان ظالم تے غافل تے جاہل ہے۔ اور انسان سمجھ جا جے قرآن دی قدر و منزل جاننا چاہنا ہے، یاد رکھ لے اس قرآن نو الحمدی الف تو لے کر کے والناس تی سین تک پڑھ لے، تیرے توحید دا پتہ چل جائے گا، رسالت دا پتہ چل جائے گا، نماز تے روزے دا پتہ چل جائے گا، رب دے سامنے جھکن دا ول آ جائے گا۔ اگر اے قرآن نو سمجھ کر کے پڑھیں گا، کعبہ دے رب دی قسم ہے اللہ دے نبی نے قرآن دیا وفاواں دا تذکرہ کیتا۔ اللہ دے نبی نے فرمایا حشر دا میدان ہوئے گا، سورج بالکل انسان تیرے سر دے قریب ہوئے گا، اے تپتی توپ اندر اگ برساندہ سورج، انسان اپنے اپنے پسینے اندر شرابور ہوئے گا، کسی دا پسینہ ہوتے ٹخنیاں تک، کوئی گھٹنیاں تک پسینے اندر ڈوبیا ہوئے گا، کوئی انسان اپنے حلق تک اور کوئی بدبخت اپنے پسینے اندر ہوتا کھاندہ ہوئے گا۔ انسان دے جسم سے کپڑا نہیں ہوئے گا، انسان دی حالت جناب حالو بے حال ہو جائے گا۔ اس وقت اللہ دے نبی نے فرمایا رب دی عدالت اندر قرآن آئے گا اور اپنے پڑھن والے دے حق اندر سفارش کرے گا۔ اللہ دے نبی نے فرمایا رب العالمین قرآن دی سفارش قبول فرما کے اللہ رب العالمین دنیا اندر قرآن پڑھن والے نو اپنی جنت دا حقدار تے وارث بنا دے گا۔ قرآن پڑھو گے انشاءاللہ اور انشاءاللہ اے قرآن اگر صدقے دل نال پڑھو، اللہ دا قرآن دلان دے سکون واسطے، دلان دے چین واسطے، دلان دی رات واسطے بڑی تو بڑی مصیبت آئے، قرآن کھول کے پڑھنا شروع کر دو اور سمجھنا شروع کر دو۔ انشاءاللہ جدو قرآن دے مطابق میرا تیرا عقیدہ مضبوط ہوئے گا، پھر دلان و سکون بھی آئے گا اور چین بھی آئے گا۔ اللہ تو دعائے اللہ میرے توہاڈے سمیت تمام عالم اسلام جڑے اس وقت پریشان نے، اللہ پاک سب دیاں پریشانیاں دور فرمائے، اللہ پاک سارے دے دلان و امن اور سکون پہنچا دے، اللہ رب العالمین راحت تا گہوارہ بنا دے۔ وآخر دعوانا الحمدللہ۔